جدی وجہ تو نبی دا نام او محسن انبیاء حسین جدی وجہ تو نبی دا نام او محسن انبیاء حسین حسین و منی دا اے ثبوت کہ سیرت مصطفیٰ حسین حیات تلوار کولو ڈر دے یزید مر کے بھی روز مر دے یزید مر کے بھی روز مر دے پتہ جو لگ گیا ہے یزیدیانو کہ لا الہ دی بقا حسین ہے نبوی مسجد نبی دی کنڈے خدا نے کر چھوڑی آپ ونڈے خدا نے کر چھوڑی آپ ونڈے نبی دے سجدے تو راز کھلی ہے رسول دا آسرا حسین حسین کڈتے جے آگے آئے رسول سجدہ ودھا گیا حسین کڈتے حسین کڈتے جے آگے آئے رسول سجدہ ودھا گیا ہے رسول سجدہ ودھا گیا ہے طویل سجدے تو راز کھلی ہے خدا دی حمد و ثنا حسین